عزیزان دی وقار میرے نبی دا نور حضرت عبداللہ وچ موجود ہے عزیزم اللہ پاک دے نبی دا نور حضرت آدم وچوں حضرت اماں حوا پاک وچ منتقل ہویا جمعرات دا دہاڑا ہے بی بی فرمانیاں نے جدو رات ہوئی میں نو خبر نہیں چلی کوئی عوارضات حمل ظاہر نہیں ہوئے میں نے تو خواب ایک بزرگ ملے نے شکل نورانی قد لمبائے فرماندنے آمنہ مبارک ہوئی تو نبیاں دے سردار دی ماں بڑھ گئی تا سنیاں دے نے چل چڑھے آیا فرمایا چل چڑھے آیا مینا دیلا میں صدقے جاواں حضور دی امی تو چل چڑھے آیا مینا دے لال دا مک گئیاں دنیا تو راتا میں کہندہ انہا بلغ الہلا بکمالہ کشف الدجا بجمالہ اونچے بلندیوں پر وہ اپنے کمال کے ساتھ بلغ العلا بکمالہ پہنچے بلندیوں پر وہ اپنے کمال کے ساتھ کشف الدجا بجمالہ دور کیا اندھیروں کو اپنے حسن و جمال کے ساتھ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ سید میرے علی بولے تو فرمانے مکھ چل بدر شاشانی متھے چمک دی لات نورانی کالی زلفیں تے اکھی مستالی مخمور کھیاں انہیں مد بھریاں چل چڑھیا